بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا اللہ تیرا ذکر کیتا ہے تیرے محبوب دا ذکر کیتا ہے تیرے محبوب دے محبوباں دا ذکر کیتا ہے اپنی بارگاہ وچ قبول فرما یا اللہ جویں انہاں میزباناں نے تیرے نبی دے ذکر دی محفل نو آباد کیتا ہے انہاں دے گھر نو تو آباد و شاد فرما یا اللہ بانیاں نے محفل دے رزق مال جان آل اولاد وچ برکت عطا فرما دن دگنی تے رات چگنی ترقی عطا فرما یا اللہ اس ذکر پاک دیاں برکتاں ساڈے گھراں وچ جان تو پہلے پہلے ساڈے گھراں وچ داخل فرما مولا تمام بیماراں نو ذکر حسین دا صدقہ شفائے کاملہ جنہ نصیب یا اللہ ذکر شہداء کربلا دا صدقہ جڑے تنگ دست نوں دی تنگ دستیاں دور فرما پریشان حالاں دی پریشانیاں دور فرما بیماراں نو شفائے کلی عطا فرما بے اولاداں نو اولاد نرینہ عطا فرما جڑے صحیح العقیدہ حضور دے غلام دنیا چوں چلے گئے نے یا اللہ ان دی بخشش فرما یا اللہ ذکر حسین دا صدقہ اس پورے پنڈ دے اوتے اپنا فضل و کرم فرما انہاں لوکاں دے مال جان آل اولاد وچ برکت عطا فرما یا رب العالمین میرے مسلک دے علماء دی عمراں تے عزتاں وچ برکت عطا فرما میرے ملک پاکستان دی خیر فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین